پاکستان وچ پنجاب، پنجابیت تے پنجابی زبان دے سب توں وڈے دشمن پنجابی خود آپ نیں۔ کدے اسلام، کدے پاکستان تے کدے قومی زبان اردو نوں جعلی تے بناوٹی خطرہ سامنے لیاؤندے نیں۔ ایہہ پنجابی، پنجاب، پنجابیت تے پنجابی قوم تے پنجابی زبان نال ویر رکھن والے اردو بولن والے مہاجراں توں وی چار چکے ودھ نیں۔ ایہناں دے نزدیک پنجاب، پنجابیت تے پنجابی زبان دی گل کرن والے اسلام، پاکستان تے اردو زبان دے دشمن نیں۔ تے دوجے لفظاں وچ ایہناں دے نزدیک اک قوم پرست پنجابی غدار، کافر تے قوم دشمن ہے۔ حیرانی دی گل ایہہ ہے کہ ایس پنجابی نوں سندھی بولدا سندھی، پشتو بولدا پٹھان، بلوچی بولدا بلوچ تے کشمیری بولدا کشمیری کدے وی کافر، غدار تے قوم دشمن نظر نہیں آؤندا۔